بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ. یہی مسجد یہی کعبہ یہی گلزار جنت ہے، چلے آؤ مسلمانوں یہی تخت محمد ہے. مالی دا کم پانی لامن آتے بھر بھر مشکاں پاوے، و مالک دا کم پھل پھل لانا لاوے یا نہ لاوے. سادہ کم یہ قرآن سناون کوئی منے یا نہ منے، او دوہیں جہان یا ماری یا ویشا تے جڑا حد قرآن دی بھنے. نہایت ہی واجب الاحترام قابل صد احترام میرے پیارے عزیز دوستوں، بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، سب تو پہلے بے بہا بے انتہا حمد و ثنا اللہ رب العزت دی پاک ذات دی. اس نے بعد کروڑ ہماری درود و سلام اندے سونے پیارے محبوب تیدے تے میرے پیارے آقا کل نبیاں دے سردار ساری کائنات تو ود شان والے جیدہ رب دے بعد مقام ہے پیارے نبی حضرت محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ علیہ وسلم دی سونی ذات دے جیندے صدقے میرے رب نے امتحان دے بعد اج انعام والا نہیں عطا فرمائے. پیارے سجنوں، ماہ رمضان جھائیں مقدس مہینہ گزار کے آئے بیٹھو. خوش بخت و بھینی بھرا او بچے او بزرگ او جوان ہیں کہ جے کو میرے رب نے ماہ رمضان دے روزیں دی سعادت نصیب فرمائیے. او حفاظ جے مسلح تے کھڑ کے اللہ دا قرآن سنے آئے، او مقتدی جائیں صفحہ بنا کے رب دے قرآن کو سنن دی سعادت حاصل کی تھی، او معتکفین جرے اللہ دے گھر دے مہمان لائے گئے، او سخی لجپال لوگ کہ جائیں اپنا رزق حلال روزے دارے وستے کشادہ کر کے سحر و افطار دا انتظام کیتے، غریب مسکین واسطے لنگر چلائیں، یتیمے کو کپڑے پوائیں، بیوہ عورتیں دے دھیاں واسطے سونا انتظام عید دا کیتے. اللہ سب دیاں عبادتاں، سب دیاں ریاستاں، سب دیاں محنتاں اپنی بارگاہ وچ قبول فرماوے. بھراوو جرا مہینہ گزار کے آئے بیٹھو ایک معمولی نہ سمجھو، بلکہ سونے نبی سیدہ فرمان ہے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمائے جدن مہینہ رمضان دا شروع تھی دے ایڈو چاندر رمضان دا نکل دے ایڈو اعلان میرے رب دا جاری تھی دے. سب تو پہلا اعلان اللہ فرمیندے فرشتے جی مولا، رب فرمیندے جہنم دے سارے دروازے کو جندرے لوا دے اور بحث کے سارے در کھلوا دے. مولا کیا اج کوئی خاص گال ہے؟ اللہ فرمیندے دیکھو اج میرا رحمت والا مہینہ رمضان دا چاندر نظر آ گئے. اور قربان تھیما میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں جنن رمضان دا چاندر نظر اندے بے نیاز فرمیندے فرشتو جتنا سرکش شیطان انہا شیطان کو زنجیرہ پوا قید خانے وچ پا دیو. مولا ان دی وجہ کیا ہے؟ اللہ فرمین دیتا کہ میرے بندے جنن عبادت کریں، ریاضت کریں، روزے رکھیں، نماز پڑھیں، اے دشمن درمیان دخل اندازی نہ کریں، میرے بندے کو راہ راست تو ہٹاون دی کوشش نہ کریں، اور جنن روزے دار روزے دی تیاری کریں دے بستر کنے اٹھ دے او بستر اللہ دی بارگاہ وچ دعا مگ دے مولا
وڈی مٹھی نیندر ستا پیا، بڑے سکون نال ستا پیا، لیکن ادھی رات دا ٹائم مولا میں کو چھوڑی ویندے، اے کوئی محنت مزدوری واسطے نہیں پیا ویندا، دنیا دی دولت کماون واسطے نہیں، مولا تے کو راضی کرن واسطے روزے دی تیاری پیا کریں دے۔ میرے ربا تو منت لا، میرے کنے چنگا بسترائی کو عطا فرما، اللہ دنیا دے بدلے کو بہشت دا بستر عطا فرما، اور تے کو کیا خبر جو جنت دا بسترا کتنا عظیم ہے، رب دا قرآن پڑھ، سورت الرحمن پڑھ، جنت دے بچھونے دا حال پوچھ قرآن کرے۔ قربان تھی ماں میرے پاک نبی دے غلام و انسان وضو کریں دے، جدن پانی جسم دے پیندے، ایک ایک ذرہ پانی دا جسم دے نال مستی دے، جسم کنے الگ تھی دے، زمین تے پیچھے ڈھا دے، روزے دار واسطے دعائیں پہلے کھڑا کریں دے، مولائی دے جسم کو گناہ کنے پاک کر دے، کو صاف کر دے میرے ربا، اے تیری رضا واسطے اٹھیا وتے، روزے دار لقمہ جناب والا منہ وچ پیندے، ایک ایک لقمے وچ آواز نکل دیے، مولا تے کو راضی کرن واسطے سحری بیٹھا کریں دے، کو منت لا، دنیا دے بدلے بہشت دے کھانے عطا فرما، اور بہشت دے کھانے معمولی نہیں، فیہا فاکہۃ والنخل ذات الاکمام والحب ذو العصف والریحان فبأی آلاء ربکما تکذبان۔ اللہ فرمائے وہ پھل بنے مٹھن، نبی سے فرمایا جنت دا پھل ماکھی کنے زیادہ مٹھا ہو سی، مکھن کنے زیادہ نرم تے ملائد ہو سی، کھیر تو زیادہ سفید ہو سی، اور پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنتی ارادہ کرے سی، میوے خود بخود جنت دے پھل ٹرٹ دے انسان دے کول آوے سن، پنکھی اڑردا ویندے ارادہ کرے سی، اندا گوشت میں کو ہوئے، پنکھی دا گوشت بھنا ہویا پیش کر دیتا وے سی، اللہ جڑا حورا جنت عطا کرے سی، حور مقصورات فی الخیام، اللہ فرمائیو جائے حورا حسن جنت جا جنا خیمے دے اندر جناب موجود ہو سر، اتنا سوڑیا 70 جوڑے پاکے ہنے دی مکھ نظر دی کھڑی ہو سی، رب دا قرآن فرمے دے لم یتمسہن انس قبلہم ولا جان، تھوڑے کنے پہلے اللہ فرمے دے انہیں کو ہاتھ نہ کہیں انسان لایا ہو سی تے نہ کہیں جن انہیں کو ہاتھ لایا ہو سی، تھوڑی ٹانگ ہٹ بیٹھا ہو سے، تکیے لا کے انتظار دے اندر ہو سے، وہ روزے دارو یہ کوئی معمولی نعمتہ نہیں، او قربان تھی ماں پانی دا ایک ایک قطرہ، بسترے دی گرمائش، زمین دا ذرہ ذرہ، روٹی دا ایک ایک لقمہ، تیرے حق وچ دعا پیا کریں دے، جلے روزہ رکھ گندئی، اللہ اکبر مسلمانو، وال اللہ فرمے دے فرشتے دیکھو کلے کمرے وچ بیٹھے، ترے داڑھی لگیے، بھوک لگیے، روٹی موجود ہے، پانی موجود ہے، لیکن پیندا کیوں نہیں؟ مولا تیرے نال وعدہ جو کیتی بیٹھے، تے رب نال وعدہ کیتے سوادے سومے کا دن نویت من شہر رمضان، اللہ کیتے وعدے بیٹھا نہیں بہندے، تے رب نال وعدہ کیتے جرا نہیں ہن اندھا پے اینی وچ کچھ نہ کھوسا مولا، کچھ نہ پیسا میں روزے نال راسا، قربان تھی افطاری دا ٹائم آویندے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دو جناب افطاری دا اعلان تھی دے، ادھر رب فرمے دے فرشتے جی مولا، اللہ فرمے دے دو زاخانہ لسٹاں اٹھاؤ،
مولا کھل گئے لسٹا اللہ فرمائے دے اندے وچوں این بندے دا نام ہی کڈھو اے وی روزے نالے این دا نام ہی لسٹی تو کڈ گنو این دا نام ہی کڈو ایک بندہ نہیں ہزار نہیں 10 لاکھ بندہ جے دا نام جہنم والی لسٹ تے لکھی گیا ہو دے رب لسٹی تو کڈھوے دے تے جنت والی لسٹ تے نا چا پے ایک سزائے موت دا قیدی موت علی سزا کنی بچ ونے تے تخت بائے کے سر تے تاجی سج ونے کتنا خوش تھی سی لیکن دنیا دے جج دا فیصلہ سیشن کورٹ دا ہائی کورٹ چیلنج تھی ویندے ہائی کورٹ دا فیصلہ سپریم کورٹ چیلنج تھی سکدے لیکن رب دے فیصلے کو کون چیلنج کرے جڑا حاکم الحاکمین فیصلہ بیٹھا دے دے آج جناب پہلی رمضان دی آئیے 10 لاکھ بندہ چھٹ گئے دوجھی آئیے 10 لاکھ بیا چھٹے جلے جناب والجرات آئیے جمعرات دی جمعہ دنی آئے اللہ کریم فرمے دے ہنگی میں کرو فرشتے رحمت دے دریا وہا دیو ایک ایک گھڑی دے اندر 10 لاکھ بندے دانا دوزہ کلی رشتے نیچو کڑھے دے ونو جنت علی لسٹے دے شامل فرمے دے ونو اور میرا ویرونا جلے جناب چندر نظر اندے شوال راتی چندر نظر آئے خوش بخت لوگے چندر دیا زیارتا کی دل عید دا چندر نظر اندے میرا رب فرمے دے فرشتے جی مولا اللہ فرمے دے حساب کرو پورے ماہ رمضان کتنا لوگیں دی بخشش تائیے فرشتے حساب کریں دن مولا اتنی خراب اتنی کروڑ اتنی لاکھ بندے بخشید گئے رب فرمے دے فرشتے ولی میں کرو جتنا لوگ میں پورے ماہ رمضان میں تو بخشن اج عید دی رات ایہو جتنا بندے نہ دی بخشش فرمے دو یہ گزری ہوئی رات لیلۃ الجائزہ انعام ملن دی رات انعام رات تقسیم تھے انعامات کہیں کو تمغائے حسن مل دے کہیں کو تمغائے امتیاز مل دے کہیں کو صدر تمغہ پویں دے اے نبی دے امتیو تھا کو رب مغفرت دا پروانہ پیادا کرے اور رات لنگ گئی ہے عید نبی آ گئے مولا کیا حکم ہے اللہ فرمیندے فرشتے ہر چوک تے ہر روڈ تے ہر عیدگاہ دے دروازے تے ون تے کھڑے تھی وہ مولا کیا حکم ہے اللہ فرمیندے لسٹاں بناؤ این گھر دے وچوں 4 بندے نماز عید دو ٹڈین دروازے تے کھڑو نہ لکھو ولدیت لکھو اتنی جوان نتنا بڑھڑے نتنا نکڑے معصوم بچے لالے معصومے کنال گھن کے بابا کا ٹردے نکے بچے کنال گھن کے دسے دام دے بچوں اپنے رب دے گھر پہویں دو اللہ کو لو خیرات منگن پہویں دو بی بی بچے کو تیار پہ کریں دیئے سونے کپڑے پہ پہویں دیئے اج کئی صدر نال ملاقات نہیں وزیر نال نہیں بلکہ رب دی بارگاہ دے جھولی اڈن نبی دے امتی پہویں دے فرشتے چوکاں تے لسٹاں بنائی کھڑن عیدگاہ دے دروازے پہ آئیں ود لسٹ نہ لکھی گئے تو مرکز دے اندر بائے گئی چارے پاسوں لسٹاں چاہتے اللہ دے فرشتے رک گئے جدن جناب والا او سجنوں تے اللہ اکبر دی صدا لئیے ہاتھ بدھ کے ول کھول دیتے یہ کیوں ہاتھ تلے کرے نہ یہ 6 تکبیرہ زیدہ اللہ اکبر اسا ہتھیار سٹ دے دوں مجرمی جنن قانون دے کو ہتھیار سٹ دیں دے قانون آدھے پچھلے تیرے سارے جرم معاف پچھلا سارے مقدمے کیس معافل تے جنہیں گناہگار اللہ اکبر آ کے ہاتھ چھڑیں دے اللہ فرمائیں دے دیکھو یہ ہتھیار سٹ دیتا یاد مولا میں گناہیں کرے معافی منگڑ آیا والدو دی دفعہ ہاتھ چھوڑیں دے اللہ فرمے دے وقت وہ گال کھڑا کریں دے ادھے اللہ تو وڈائی میں چھوٹا ہاں چھوٹا بھن کے آیا کھڑا والجلے سجدے دے اندر ویں دے سبحان ربی العالی دی صدا لیں دے اور نچوڑ آ گئی پورے ماہ رمضان دا اللہ فرمے دے فرشتے جی مولا رب فرمے دے ذرا نگاہ زمین پہ کرو میرے بندے کیا پہ کریں جانی جان آپے سب کچھ دیکھ دے سب کچھ سن دے شہرت تو زیادہ نیڑے ہے
فرشتے تو کیوں بیٹھا پوچھ دے یہ آہدے ہم نہ بنا اتنی زمین تے فساد کرے سی اللہ فرمے دے دیکھو فساد کریں دا پہ یا میری عظمت دے نعرے لے دا پہ اللہ ان دی زبان تے جاری ہے سبحان ربی الاعلی اللہ کریم فرمے دے دیکھو جناب میں کوئی امتحان پاتے امتحان پوری تندہی نال ایمانداری نال پوری طاقت نال جسم دے پورے آدھا حاضر کر کے امتحان دیتے جڑا ایک روزہ رکھے وہ ایک روزے دے بدلے بھی جناب میں اعلان کیتا الصوم لی وانا اجزا بہ روزہ تیرے میرے واسطے ہے تے روزے دا بدلہ میں آپ دے سا اللہ فرمائے دے نال وعدہ کیتا ہم تا بدلہ آپ دے سا جرا مزدور مزدوری کرے کو اجرت دیواں کہ نہ دیواں مولا ضرور عطا کر قربان تھی وا سجڑو روزہ کوئی عام عبادت نہیں قیامت والے جارے بندہ بدھا کراؤ سی حقدار آوے سی اللہ میں کو حق نہیں وا رب فرمے سی نماز چاہ دے دیو بیاو سی اللہ فرمے تھی حج دیو بیاو سی اللہ فرمے تھی زکاة دیو صدقات دیو خیرات اندہ عبادتہ دے دے ونو اجر مظلوم کھڑن اللہ کھاتے وے ایک روزہ وال بچے اے بھی دے دیوں رب فرمے تھی نا میں اندنال وعدہ کیتا الصوم لی وانا اجزا بہ روزہ میرے واسطے ہے اندہ بدلہ میں آپ اے نہ منڈے سا کہیں کو مولا کیا حکم ہے اللہ فرمے تھی جتنا مظلوم کھڑے میں اپنی رحمت دے نال نہ کو جناب بدلہ آپ دے دا اور روزے دے بدلے گناہگار کو جنت عطا فرمے دا وہ سجنوں ادھرا توجہ کرائے بندہ سجدے دے اندارے اللہ فرمے دے فرشتے دیکھو میں اعلان کیتے کل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا هو خیر مما یجمعون میں اعلان کیتے جلے میرا فضل تھی وے میری رحمت تھی وے مل کے خوشیاں مناؤ اے مل گئے انہا قومیں دا برادریں دا فرق مٹا دیتے اکی صفت خانی بہ گئے غلامی بہ گئے سرداری بہ گئے بادشاہی بہ گئے سارے سجدہ رہے دو کے اکی زبان نال پہلے دن سبحان ربی الاعلی اللہ تو وڈائی اسا جھکے ہکا زبان ہے ہکا بولی ہے ہکا آواز ہے کالا ہے گورا ہے عربی ہے عجمی ہے ہکا آواز پہ دیں دے فرشتے جی مولا تو سا گواہ تھی وہ اجرے سیر سٹی بین سجدے وچ میں نے سارے کو باس دے میں نے سارے کو ہونی میں کرو جلے نماز پڑھ کے بار ہوا مل اللہ فرمے دیں گے خوش خبری دیو اوے اللہ دے بندے رب تو سا سارے کو باس دے او فرشتے جلے ایسا نکل دو نماز عید پڑھ کے عیدگاہ دے دروازے تے چوکے تے روڈے تے کھڑکیاں دن اور نبی دے نوکرو اج رب تھوڑے تے راضی تھے اللہ تھوڑے سارے گناہ بخش دیتے اور میں نویرونا توجہ کرتے نا رب کینا کریم ان دی رحمت کی تنازیم ہے ان دا کرم تے دیکھ ان دی خیرات تے دیکھ ان دا انعام تے دیکھ جتنا دی وڈا اتنا انعام بھی وڈا تے جتنا انعام وڈا اتنا فیضان بھی وڈا میرے پیارے بھائیو آج عید دا سونا لیے مسلمانے واسطے خوشی ڈالی توجہ ہے یہ مرکز ایمیں نہیں بنیا نبی دے نوکریں قربانیاں لیتے ہیں جمعہ دے ہوتے ہزاریں دا اجتماع نماز عید تے تل دھرن دی جا کائنی اندر مخلوق باہر مخلوق روڈا تے مخلوق دائے کھانے وچ مخلوق برامدہ پھلا چہرے پاسے دیکھو نبی دے غلام ہی غلام نظر دے کتائی نمازی کتائی حاجی کتائی قرآن دے قاری کتائی بیت اللہ دے حاجی موجود ہیں میں پوچھنا کریں دا حضور دے عاشقیں وچوں توجہ ہے اینجا سونا مرکز تساں بنائے تئی مرکز واسطے اج سکوں تھوڑے محبتاں دی ضرورت ہے نبی دے